پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ تنازع کشمیر ایک زندہ حقیقت ہے جس تے انکار کسی دے حق وچ بہتر نہیں ہے۔ مقبوضہ جموں کشمیر عالمی سطح دے اتے تسلیم کیتا ہوا متنازع علاقہ ہے۔ کشمیر دا تنازع ابہام تھے پاک ایک سچی اور قائم شدہ حقیقت ہے۔ اقوام متحدہ دی قرارداداں کشمیر دی متنازع حیثیت دا ناقابل تردید ثبوت ہیں۔ بھارتی رہنماواں دے دورے بین الاقوامی سربراہی اجلاس یا غیر ملکی سفیراں دے رہنمائی دورے کشمیر دی متنازع حیثیت اور نوعیت کو کسی بھی صورت وچ بٹا نہیں سکتے۔ مودی دے مقبوضہ جموں کشمیر دے دورے اور 5 اگست 2019 دے اقدامات اس حقیقت کو بٹانے میں ناکام اور نامراد ہیں کہ مسئلہ کشمیر ایک متنازع مسئلہ ہے۔ سچ یہ ہے کہ کشمیر بھارت تے غیر قانونی اور زبردستی قبضے دی ذات دے وچ ہے۔ بھارت کا تسلط پسندانہ انداز اس کو جموں کشمیر دی متنازع حیثیت کو تسلیم کرنے تھی روکتا ہے۔ کشمیری اقوام متحدہ دی قرارداداں دی بنیاد دے اتے تنازع کشمیر دا حل چاہندے ہیں جس تے بھارت راہ فرار اختیار کر رہا ہے اور دنیا دی اکھاں دے وچ مٹی سٹنے دی ناکام کوشش کر رہا ہے کہ مقبوضہ جموں کشمیر دے اندر سارا کچھ ٹھیک ہو رہا ہے، جبکہ بھارت 11 لاکھ فوج مقبوضہ جموں کشمیر دے اندر طرح طرح دا ظلم کر رہی ہے۔ کشمیریاں سن اقوام متحدہ دے رائے شماری دے مطالبے دے اتے بھارت تے جبر کو برداشت کیتا ہویا ہے۔ 78 سالاں تے زیادہ عرصے تے بھارت سن جموں کشمیر دے اتے غیر قانونی قبضہ کر کے اقوام متحدہ دی قرارداداں دی مٹی پلید کی دی ہے۔ تنازع کشمیر دا واحد قابل عمل حل اقوام متحدہ دی قرارداداں دے مطابق استصواب رائے ہے جس تے راہ وچ بھارت ہمیشہ روڑے اٹکاندا ہے۔ کشمیر دے حوالے تھی اپنے وعدہ دی پاسداری دے واسطے بھارت تے اتے بین الاقوامی سطح دے اتے دباؤ پایا جانا چاہیے۔